ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. آمنت بالله، صدق الله مولانا العظيم. يا رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. گنج بخش فیض عالم، مظہر نور خدا، ناقصاں را پیر کامل، کاملاں را رہنما، گنج بخشی مشہور ہے آپ کی کر کرم۔ کر کرم کروا کرم، دونوں جہاں میں رکھ شرم۔ قال الله تعالى في شأن حبيبه: إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا ویکھو بیلیو، گل سنو۔ آہ سیانے سیانے بندے جیہڑے اوہ پراں دور بیٹھے ہو نا، تسی اگے آ جاؤ تے بچے تھوڑے تھوڑے ایہہ ہو جان گے، کیونکہ گل تے کرنی ہے تہاڈے نال۔ إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ جدوں بھی ایہہ آیات کریمہ مسلمان سنے، کون سنے؟ اچی بولو ذرا، کون سنے؟ مسلمان سنے، اوہدے اتے واجب ہو جاندا ہے نبی اکرم، شفیع معظم، سید الانبیاء، امام الانبیاء، شافع روز جزا، شب اسریٰ دے دلہا، احمد مجتبیٰ، حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ الصلوٰۃ والسلام، آپ دے دربار، دربار گوہر بار دے اندر درود و سلام پڑھنا واجب ہو جاندا ہے اس مسلمان اتے، سوائے نماز توں۔ نماز توں علاوہ ایہہ آیات کریمہ چاہے مولوی دے خطبے وچ سنے، چاہے کلاں دے ختم وچ سنے، چاہے ساتے دے ختم وچ سنے، چاہے چالیہے دے ختم وچ سنے، چاہے 12ویں دے ختم وچ سنے، چاہے جدوں مرضی سنے، سوائے نماز توں، جنے رسول اللہ دا کلمہ پڑھیا ہے، اس بندے اتے واجب ہو جاندا ہے کہ اوہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر درود و سلام پڑھے۔ سمجھ آ گئی نا بھائی؟ تو اس واسطے جدوں بھی آیات کریمہ سنو، اودوں درود پاک لازمی پڑھو۔ شرم نہیں کرنی چاہیدی۔ اسی مولوی صاحب اگے بہیے، جے اوہ آکھن نا بھئی آکھو سبحان اللہ یا درود شریف پڑھ لو، تے فیر اسی شرمان لگ پینے آں۔ یاد رکھو بھئی شرماں دو ہوندیاں نیں۔ اک شرم بندے نوں جہنم وچ لے جاندی ہے، دوسری شرم بندے نوں جنت وچ لے جاندی ہے۔ بندہ اگر چنگے کم توں شرم کرے تے اوہدی اوہ شرم اوہنوں جہنم وچ لے جائے گی، اگر بھیڑے کم توں شرم کرے تے اوہدی شرم اوہنوں جنت وچ لے جائے گی۔ تے چنگے کم توں شرم کرنی چاہیدی نہیں۔ اس واسطے بآواز بلند محبت دے نال مدینہ شریف دا تصور کر کے تے درود و سلام پڑھو تے میں اپنی گفتگو دا آغاز شروع کراں۔ الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا خاتم النبيين وعلى آلك وأصحابك يا سيدي يا خاتم المعصومين. اللہ جل شانہ دی حمد و ثنا توں بعد نبی اکرم، شفیع معظم، سید الانبیاء، امام الانبیاء، شافع روز جزا، شب اسریٰ دے دلہا، احمد مجتبیٰ، حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے دربار، دربار گوہر بار دے اندر بے حد و بے حساب درود و سلام دا نذرانہ عقیدت پیش کرنے توں بعد نہایت ہی واجب الاحترام بانیان محفل، علماء کرام، حاضرین و ناظرین و سامعین کرام، عزیزان گرامی، اسی سارے احباب صوفی محمد گلزار صاحب دے گھر دے اندر محافل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے اندر شریک ہاں۔ دعا اے اللہ تعالیٰ صدقہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی آل طیبہ دا، جس مقصد دے واسطے ایہہ محفل پاک کروا رہے نیں، اللہ تعالیٰ سارے دیاں بیٹیاں نوں انہاں دے گھراں دے اندر سکھ نصیب فرمائے۔ اللہ سارے دیاں بیٹیاں نوں سلامت رکھے۔ اللہ سب دیاں بیٹیاں دیاں عزتاں محفوظ رکھے۔ اور اللہ خالق کائنات اساں مسلماناں نوں بجائے ہندوانہ رسماں دے سانوں تبلیغ دین، جس طرح کہ اج انہاں نے اور کل وی اسے طریقے دے نال ہی محفل ہوئی ہے، ایویں تبلیغ دین، دین اگلیاں بندیاں تک پہنچانا۔ حضرت علی المرتضیٰ شیر خدا، اسد اللہ الغالب، غالب علیٰ کل غالب، امام المشارق والمغارب، آپ نوں نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا، علی، اگر تیری وجہ توں اک بندہ وی سدھا ہو گیا نا، تیرے واسطے اتنا ہی کافی ہے، تیرے واسطے اتنا ہی کافی ہے۔ باقی جنیاں اسی شادی دے اُتے رسماں کرنے آں نا، سب ہندوانیاں رسماں نیں۔ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، سب توں بہترین شادی اوہ اے جیندے تے سب توں زیادہ گھٹ خرچہ ہووے۔ تے جن نے خرچہ ہی حضور دے میلاد تے کرنا ہے۔ لو، جو قرآن کریم، کیونکہ وقت دی نزاکت نوں سمجھدیاں ہویاں کہ میرا وی سفر ہے۔ قل بفضل اللہ وبرحمتہ فبذلک فلیفرحوا ہو خیر مما یجمعون۔ اللہ نے فرمایا کہ حبیب، اعلان فرماؤ، جدوں تہانوں اللہ دا فضل تے اوہدی رحمت مل جائے، اودوں کی کرو؟ فلیفرحوا، اودوں خوشیاں مناؤ۔ جدوں اللہ دا فضل تے اوہدی رحمت مل جائے، اودوں کی کرو؟ خوشیاں مناؤ۔ ہو خیر مما یجمعون۔ فرمایا، جیہڑا تسی مال جمع کردے ہو نا، اوہدے نالوں بہتر ہے جدوں تہانوں اللہ دا فضل تے اوہدی رحمت مل جائے۔ او اللہ دے فضل تے رحمت دے اُتے جیہڑی تساں خوشی دا اظہار کرنا ہے نا، اوہدے نالوں بہتر ہے جیہڑا تسی مال جمع کردے ہو۔ ہن ویکھو، مسئلے نوں ذرا سمجھنا۔ دنیا دے اُتے اللہ دا فضل تے اللہ دی رحمت مل جائے تے اللہ کی آہندا ہے؟ فلیفرحوا، خوشیاں مناؤ۔ فیر ایہہ خوشی جیہڑی ہے اللہ دے فضل تے رحمت ملن دے نال، ہو خیر مما یجمعون، جیہڑا دنیا اُتے تساں مال جمع کیتا ہے نا، ایندے نالوں چنگا ہے، ایندے نالوں چنگا ہے۔ سارے مفسرین نے ایہہ لکھیا ہے، فضل توں مراد اور رحمت توں مراد ذات مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، تیرے تے میرے کریم آقا علیہ الصلوٰۃ والسلام دی ذات ہے۔ حضور علیہ الصلوٰۃ والسلام توں وڈا فضل کونی اور حضور علیہ الصلوٰۃ والسلام توں وڈی رحمت کونی جیہڑی رب ساڈے تے کیتی ہے۔ جے کوئی ہور ہے تے او سامنے لے آؤ بھئی ایہہ ہے۔ حضور توں وڈی رحمت کوئی نہیں تے حضور توں وڈا فضل کوئی نہیں۔ اللہ آہندا ہے بھئی جدوں، اللہ آہندا ہے بھئی جدوں فضل تے رحمت مل جائے، اودوں کی کرو؟ فلیفرحوا، خوشیاں مناؤ۔ کی کرو؟ بولو ذرا، کی کرو؟ خوشیاں مناؤ۔ ہو خیر مما یجمعون۔ او ایندے نالوں چنگا جے جیہڑا تسی دنیا تے مال جمع کردے ہو۔ تے دنیا اُتے بندہ مال جمع کردا ہے، یا دنیا دا مال جمع کردا ہے یا آخرت واسطے اعمال جمع کردا ہے۔ دو ہی چیزاں نیں، تیسری کوئی نہیں۔ یا مال جمع کردا اے یا نیک اعمال جمع کردا اے۔ دو چیزاں نیں، یا دنیا دا مال یا نیک اعمال۔ اللہ آہندا اے، دنیا دے مال نالوں وی تے تیرے نیک اعمال نالوں وی اوئے بہتا چنگا اے جدوں اللہ دا فضل تے اوہدی رحمت تینوں مل جائے۔ کیویں؟ فرمایا، جدوں میرے محبوب دی آمد دے اُتے توں خوشی دا اظہار کریں نا، اللہ آہندا اے بھئی اوہ خوش ہونا، اوئے دنیا دے مال نالوں وی چنگا اے، تیرے نیک اعمال نالوں وی چنگا اے۔ دنیا دے مال نالوں وی چنگا اے تے تیرے نیک اعمال نالوں وی چنگا اے کہ جدوں حضور علیہ الصلوٰۃ والسلام دی آمد دی توں خوشی دا اظہار کریں، خوش ہوویں کہ اللہ خالق کائنات دا احسان اے میرے مالک کہ توں سانوں آخر الزمان نبی، خاتم النبیین نبی، خاتم المعصومین نبی، اوہدا امتی بنایا اے۔ فیر سانوں بد عقیدہ نہیں بنایا، سانوں غیر مسلم نہیں بنایا، سانوں پیارے کریم آقا علیہ الصلوٰۃ والسلام دا امتی بنایا اے۔ فیر حضور علیہ الصلوٰۃ والسلام دے نال محبت کرن والا بنایا اے۔ دوسری آیات کریمہ جو پڑھی، اس دا ترجمہ سدھے جیہے لفظاں وچ سماعت فرماؤ۔ قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ اللہ فرماندا اے، حبیب، اعلان فرماؤ۔ اگر تسی چاہندے ہو نا، قل ان کنتم تحبون اللہ، اللہ تہاڈے نال محبت کرے۔ اگر تسی چاہندے ہو بھئی اللہ تہاڈے نال محبت کرے، اللہ تہانوں اپنا محبوب بنا لے، فیر کی کرو؟ فاتبعونی، میری اتباع کر لو، میری اتباع کر لو۔ یا اللہ، اگر تیرے محبوب دی اتباع کریے تے فیر؟ فرمایا، یحببکم اللہ، فیر میں اللہ تہاڈے نال محبت کراں گا، میں اللہ تہاڈے نال محبت کراں گا۔ نری محبت ہی نہیں کراں گا۔ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ اللہ آہندا اے، فیر میں تہاڈے گناہ وی سارے معاف کر دیاں گا، فیر میرے توں وڈا غفور الرحیم نہیں کسے نوں وی پاؤ گے۔ یار، کیڈا سوکھا اور آسان نسخہ اے کہ تسی میرے یار دی اتباع کر لو، بس میرے یار دے نال محبت کر لو، پیار کر لو، عشق کر لو، میرے محبوب دی تابعداری وچ آ جاؤ، میرے محبوب دی تابعداری کرو، بس۔ اور ساریاں بھلائیاں اللہ تعالیٰ نے حضور علیہ الصلوٰۃ والسلام دی محبت وچ رکھیاں نیں، حضور دی تابعداری وچ رکھیاں نیں۔ چاہے بندہ ست آسمان کراس کر جائے، آسماناں تے اڈے، پانی تے جناب سکے پیر ٹرے، کولیاں دے اُتے ٹرے، ہوا وچ پیا اڈے، لیکن اگر حضور دی محبت توں ویہلا اے نا، تے اوندا اوہ اڈنا کسے کم نہیں، اوندیاں شعبدہ بازیاں نیں۔ اگر اوہ حضور دی اتباع نہیں کر رہیا، نبی علیہ الصلوٰۃ والسلام دی سنت مطہرہ دے مطابق اوہ نماز نہیں پڑھ رہیا، حضور دی سنت دے مطابق اوندا چہرہ مبارک نہیں اے، حضور دی سنت دے مطابق اوہ لباس نہیں پاندا، حضور دی سنت دے مطابق اوہ بہندا نہیں، حضور دی سنت دے مطابق اوہ کھاندا نہیں، حضور دی سنت دے مطابق اوہ پیندا نہیں۔ قصہ مختصر کہ اوہدا ہر فعل حضور علیہ الصلوٰۃ والسلام دی سنت دے خلاف اے، تے فیر اوہدا دعویٰ وی جھوٹا اے مسلمانی دا، اوہدا دعویٰ وی جھوٹا اے مومن ہون دا۔ اگر اوہدا ہر ہر فعل میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دی اتباع دے اندر اے، فیر اوہ بندہ حضور علیہ الصلوٰۃ والسلام دی بارگاہ دے اندر مقبول اے، اللہ دی بارگاہ وچ وی مقبول اے۔ فیر یحببکم اللہ، فیر اللہ اوہدے نال محبت کردا اے۔ تساں اللہ دے ولیاں نوں ویکھیا نہیں کہ جنہاں نبی پاک صلی اللہ علیہ وسلم نال محبت کیتی اے، حضور نال پیار کیتا اے، حضور نال عشق کیتا اے، فیر راتاں نوں جاگے نیں، ذکر اذکار کیتا اے، ہر ویلے یار دا ذکر کیتا اے۔ انہاں دنیا ول نظر نہیں، ساڈی تے دنیا ول نظر ہوندی اے نا، دنیا داراں، ساڈی تے نظر ہوندی اے دنیا ول، لیکن انہاں دی نظر دنیا تے نہیں سی ہوندی۔ انہاں دی نظر جیہڑی سی نا، اوہ آمنہ دے لال دے بوہے تے ہوندی سی۔ بلکہ میں تے ایہہ آکھاں گا، ایہہ میلہ اوئے سجنا، ایہہ دو دن دا، چھڈ گلاں ایہہ سب تکرار دیاں۔ ایہہ میلہ بئی سجنا، ایہہ دو دن دا، ایہہ چھڈ گلاں ایہہ سب تکرار دیاں۔ جے توں رب نوں اوئے راضی اوئے کرنا ای، اوئے کر گلاں ایہہ رب دے یار دیاں۔ ایڈی ڈھلی سبحان اللہ تے نہیں۔ میں ایہہ تے نہیں آکھیا کہ میرے نال رل کے پڑھو، میں تے جناب شعر پڑھیا، سبحان اللہ تے بندی اے نا۔ اوئے ایہہ میلہ سجنا، ایہہ دو دن دا، او چھڈ گلاں ایہہ سب تکرار دیاں۔ کدے کتھے بہہ کے ایم پی اے دے تکرار، کدے نون لیگ والیاں دے تکرار، کدے تحریک انصاف والیاں دے تکرار، کدے جناب کسے پارٹی دے تکرار پیا کرنا ایں۔ چھڈ انہاں تے لعنت پا، آ مدینے دے تاجدار دی بارگاہ دے اندر۔ ہر ویلے مدینے پاک دیاں گلاں کریا کر، ہر ویلے محبوب خدا دیاں گلاں کر۔ پتہ نہیں کیہڑے ویلے تیرے وچوں جان نکل جانی اے، پتہ نہیں کیہڑے ویلے تیرے وچوں جناب اس روح نے پرواز کر جانا اے۔ ایہہ میلہ اوئے سجنا، اوئے دو دن دا، اوئے چھڈ گلاں اوئے سب تکرار دیاں۔ جے توں رب نوں اوئے راضی اوئے کرنا ای، اوئے کر گلاں رب دے یار دیاں۔ تو آؤ عزیزانِ گرامی، رب دے یار دیاں گلاں کریے۔ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دا اک یار، میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دا اک غلام، جیہدی عمر 10 یا 12 سال اے، حضرت طلحہ بن براء رضی اللہ تعالیٰ عنہ، میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دے نال محبت کردا اے، میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دے نال پیار کردا اے۔ جدھر جدھر میرے آقا علیہ الصلوٰۃ والسلام جاندے نیں، مگر مگر میرے آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ تحیۃ والثناء دے مگر مگر جاندا اے۔ جدھر میرے آقا جان، اودھر میرے آقا دے نال جاندا اے۔ آخر کی ہویا، قصہ مختصر کراں، اوہ بیمار ہو گیا۔ جیہڑے ویلے بیمار ہویا، میرے آقا علیہ الصلوٰۃ والسلام نے پچھیا، صحابہ، اے سوہنیا، حکم ہووے۔ میرے آقا علیہ السلام نے فرمایا، او میرا ننھا صحابی۔ یا رسول اللہ، اوہدی طبیعت خراب اے۔ یا رسول اللہ، اوہ بیمار اے، اوہدی طبیعت نہیں ٹھیک۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا، چلو فیر اوہدا پتہ کر کے آئیے۔ جیہدے گھر محبوب آ جان، جیہدے گھر محبوب آ جان، ہور اوہنوں کی چاہیدا اے؟ جیہدے گھر دے اندر مدینے دا تاجدار آ جائے۔ آ خواجہ غلام فرید مٹھن دا تاجدار ریت دے ٹبے تے بہہ کے آہندا اے، کدی سانوں وی ملنے نوں آ۔ اللہ اکبر کبیرا۔ میں کیہدے نال گل کراں جناب؟ صم بکم تے بن کے بیٹھے ہوئے ہو، میری گل دی سمجھ نہیں آندی پئی تے آپاں جناب سپیکر بند کرا لینے آں۔ اور ریت دے ٹبے تے بہہ کے خواجہ غلام فرید حضور دی بارگاہ دے اندر عرض کردے نیں پئے، اسی وی عرض و معروض کر لئیے۔ اے سوہنیا، جویں اوہدے کرم فرمایا جے، اسی وی تہاڈے غلام آں، بد سہی، چور سہی، مجرم ناکارہ سہی، عیب و کیسا ہی سہی، ہے تو کریمہ تیرا، کدی سانوں وی ملنے نوں آ، یا رسول اللہ، کدی سانوں وی ملنے نوں آ، نہیں تے سانوں ای کول بلا، کدی سانوں وی ملنے نوں آ۔ جے آیو تے میں جگ جان نہ دیساں، جے آیوں تے میں جان نہ دیساں، گھوڑے تیرے دی میں واگ پھڑیساں، کر کے منتاں لیساں کول بٹھا، کدی سانوں وی ملنے نوں آ۔ اوہ حضور علیہ الصلوٰۃ والسلام دے ننھے جیہے صحابی ناں، حضور دے غلام بیمار ہوئے تے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا، صحابہ، چلیے؟ یا رسول اللہ، چلو۔ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام تشریف لے آئے۔ میں بہت شارٹ کٹ حدیث پاک نوں کر دتا ہے، بہت شارٹ کر دتا ہے۔ آپ اس صحابی دے گھر دے اندر تشریف لے آئے نا، تے فیر اوہ کیسا سماں ہووے گا کہ جدوں مدینے دا تاجدار، جیہدے جوڑیاں نوں اللہ دا عرش پیا ترسدا ہے، آئے، نبی علیہ الصلوٰۃ والسلام نے خیریت پچھی، انہاں دے والد صاحب دے نال آپ نے کجھ گل کیتی۔ آپ نے فرمایا کہ ایہنے اج فوت ہو جانا ہے، ایہنے اج فوت ہو جانا ہے۔ تے جیہڑے ویلے فوت ہو جائے نا، فیر مینوں تسی دسنا ہے۔ حضور اینی گل کر کے آپ تشریف لے گئے۔ حضرت طلحہ اپنے گھر والے نوں پچھدے نیں کہ نبی علیہ الصلوٰۃ والسلام کی کہہ کے گئے نیں؟ انہاں کہیا، نبی علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا ہے کہ ایہنے اج فوت ہو جانا ہے، جیہڑے ویلے فوت ہو جائے تے فیر مینوں دسیا جے۔ حضرت طلحہ نے نا اپنے گھر دے نوں وصیت کر دتی۔ انہاں کہیا، گل سنو اے، جدوں نبی کریم صلی اللہ علیہ وسلم ایہہ کہہ گئے نیں نا، اگر میں رات نوں فوت ہوواں تے رات نوں نبی کریم صلی اللہ علیہ وسلم نوں جا کے تے نہیں سد کے لیانا۔ انہاں کہیا، حضور کہہ گئے نیں۔ انہاں کہیا، میں کہہ رہیا بئی نہیں بلا کے لیانا۔ انہاں کہیا، کیوں؟ انہاں کہیا، رستے دے اندر نا یہودیاں دا محلہ ہے، جدوں نبی پاک صلی اللہ علیہ وسلم آن گے نا، اگر انہاں نبی پاک صلی اللہ علیہ وسلم نوں تکلیف دے دتی نا، تے میرے واسطے قیامت تک مہنا بن جانا ہے، میرے واسطے اولامہ بن جانا ہے۔ میں اگر فوت ہو جاں، مینوں دفنا دینا، مینوں دفنا دینا۔ تو عزیزان گرامی، جیہڑے ویلے میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دے اوہ غلام، جیہڑے ویلے بیماری بستر تے لیٹے ہون گے، اودوں آہندے تے ہون گے نا، دل تے کردا ہوئے گا نا، محبوبا، اج رات ایتھے ہی رہ پوندو، اج رات ہی آ جاندو میرے کملی والڑیا، میرے مرن تے آ جاویں، میرے کملی والڑیا، میرے مرن تے آ جاویں۔ اکھاں تاڑے لگیاں نی، دیدار کرا جاویں، اکھاں تاڑے لگیاں نی، اے دیدار کرا جاویں، میرے کملی والیا، میرے مرن تے آ جاویں۔ تسی وی آکھو، میرے کملی والیا، اے میرے مرن۔ آکھ لو، آکھ لو، مدینہ شریف دا تصور کر کے آکھو، اے واللیل دیاں زلفاں والیا، اے والضحیٰ دے چہرے والیا، جیہڑے ویلے ساڈی روح نکلے، میرے کملی والیا۔ اے میرے مرن تے آ جاویں، اے اکھاں تاڑے لگیاں نی، اے دیدار کرا جاویں، اے اکھاں تاڑے او لگیاں نی، اے دیدار کرا جاویں، اے روح نکل کے ٹر گئی اے، اے اکھاں فیر وی کھلیاں نیں، اے مر کے وی تکدیاں نیں، اے دیدار کرا جاویں، اکھاں فیر وی اے تکدیاں نیں، اے دیدار کرا جاویں۔ مینوں غسل کرا چھڈیا، اے گل کفن وی پا چھڈیا، بند کفن دے وج گئے نی، اے بند کفن دے وج گئے نی، اک جھلک کرا جاویں۔ تیرے باجھ جنازے دا اے بڑا مسئلہ اے بن جانا، صفاں بن کے کھلو گئے نی، جنازہ تے پڑھا جاویں۔ عزیزانِ گرامی، میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دے ننھے جیہے غلام جدوں فوت ہو گئے نا، انہاں رات نوں غسل دتا، جنازہ پڑھایا، گھر والیاں دفنا دتا۔ صبح ہوئی، نبی پاک صلی اللہ علیہ وسلم نوں جا کے دسیا، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، حضرت طلحہ دا انتقال ہو گیا ہے، اسی راتی دفنا چھڈیا ہے۔ آپ نے فرمایا، میں تے تہانوں آکھیا سی بھئی مینوں وی سدیا جے۔ یا رسول اللہ، اوہنے وصیت کیتی سی کہ یہودیاں دا محلہ ہے، کدھرے ایسا نہ ہووے کہ میرے محبوب رات نوں آن تے میرے محبوب نوں اوہ تکلیف دین، میرے کولوں ایہہ برداشت نہیں ہونی۔ میرے کولوں ایہہ برداشت نہیں ہونا۔ نبی علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، چلو فیر مینوں اوہدی قبر تے لے چلو، چلو مینوں اوہدی قبر تے لے چلو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم قبر تے گئے۔ نبی علیہ الصلوٰۃ والسلام نے دعا فرمائی۔ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام نے دعا کیتی بھئی یا اللہ، میں طلحہ تے راضی ہاں، توں وی میرے طلحہ تے راضی ہو جا۔ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دے جملے حدیث پاک دے بڑے حسین نیں۔ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام نے عرض کیتی، یا اللہ، جدوں قیامت دا دن ہووے نا، تے میرے طلحہ نوں مسکرا کے ملیں۔ فرمایا، صحابہ، ایہہ میرا اوہ غلام ہے جنہوں قیامت والے دن اللہ مسکرا کے ملے گا۔ اوہ انج دا یارانہ لا، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال انج دی یاری لا۔ حضرت جنید بغدادی رحمۃ اللہ تعالیٰ علیہ نا، جیہڑے حضرت داتا صاحب رحمۃ اللہ علیہ دے وی پیر نیں، آپ سلسلہ جنیدیہ دے اندر بیعت سن حضرت داتا صاحب رحمۃ اللہ علیہ۔ حضرت جنید بغدادی رحمۃ اللہ علیہ فرماندے نیں کہ میں نا حج کرن واسطے ٹریا، تے جیہڑی میں سواری تے بیٹھا ساں نا، اوہ سواری نوں میں مکہ پاک ول ٹوراں تے اوہ ملک شام ول منہ کر لے۔ میں مکے ول ٹوراں تے اوہ ملک شام ول منہ کر لے۔ میں اوہنوں بڑا ماریا، بڑا ماریا، پر میں اوہنوں مکہ شریف ول ٹوراں بھئی میں حج کرن جا رہیا، ایہہ ملک شام ول جاندی اے۔ ہاتف غیبی توں آواز آئی، جنید، ایہنوں مار نہ، سانوں پتہ اے ایہنے کدھر جانا اے، سانوں پتہ اے ایہنے کدھر جانا اے۔ حضرت جنید بغدادی رحمۃ اللہ علیہ فرماندے نیں کہ میری سواری میں فیر چھڈ دتی۔ اوہ ٹردیاں ٹردیاں جدوں ملک شام پہنچی نا، تے لوگاں دا ہجوم لگیا اے، بہت ساری دنیا کٹھی ہوئی اے۔ میں پچھیا بھئی ایہہ بندے کیوں کٹھے نیں، وجہ کی اے، کی مسئلہ اے؟ انہاں آکھیا، جناب، ساڈا جیہڑے ملک دا بادشاہ اے نا، اوہدی اک اک بیٹی اے اور اوہنوں سایہ ہو گیا اے، بیمار اے، باہر نکلدی اے، دوڑ دوڑدی اے، باہر نس جاندی اے، تے اوہنوں بادشاہ نے پھڑ کے تے اندر بنھیا اے۔ تے بادشاہ نے اعلان کیتا اے بھئی جیہڑا بندہ ایہدا علاج کرے گا، اوہنوں بڑا انعام و اکرام دتا جائے گا۔ آپ نے فرمایا، انج کرو، بادشاہ نوں سلام، میرا پیغام گھلو، میں دم کرنا، اللہ شفا عطا فرمائے گا۔ انہاں بادشاہ نوں جیہڑے ویلے پیغام گھلیا کہ اک اجنبی آدمی اے، مسافر آدمی اے، اوہ آیا اے تے اوہ آہندا اے بھئی میں دم کرنا، بچی ٹھیک ہو جائے گی۔ بادشاہ نے آکھیا بھئی لے آؤ اندر۔ حضرت جنید بغدادی رحمۃ اللہ علیہ فرماندے نیں، میں اندر چلا گیا۔ جدوں میں اندر گیا نا، بادشاہ نوں ملیا، بادشاہ نوں میں آکھیا بھئی کتھے وے تیری بچی، وکھا۔ اوہنے کمرہ کھولیا تے بچی نوں نا انہاں سنگلاں دے نال اندر بنھیا۔ تے میرے ول ویکھ کے نا بچی تے آہندی اے، جنید، انی دیر کر دتی او، انی دیر لا دتی او، انی دیر کر دتی او۔ حضرت جنید بغدادی فرماندے نیں کہ میں حیران رہ گیا بھئی میرا ناں ایہنوں کنے دس دتا اے؟ میرا ناں ایہنوں کنے دس دتا اے؟ بھئی میرا ناں جنید اے۔ اوہنے آکھیا، انی دیر لا دتی او، میں تے بڑے چر دی تینوں اڈیکنی آں پئی۔ حضرت جنید بغدادی رحمۃ اللہ علیہ فرماندے نیں، میں اس بچی نوں پچھیا، بچی، ایہہ مینوں دس بھئی تینوں میرا ناں کنے دسیا اے؟ اوہنے آکھیا، جس رب نے تیری سواری دا رخ ادھر کیتا اے نا، اوسے رب نے تیرا ناں وی مینوں دسیا اے۔ اوہنے آکھیا، تینوں کوئی ایسی کسر تے نہیں اے تے تینوں ایہہ سنگل کیوں مارے نیں؟ بادشاہ نوں آکھیا، ایہدے سنگل کھولو۔ سنگل کھول دتے گئے۔ اوہنے کہیا، باہر کیوں نسنی ایں؟ اوہنے کہیا، جنید، میں تینوں کی دساں، ایہہ عیسائی نیں، باپ عیسائی اے، ماں عیسائی اے، چاچے بابے عیسائی نیں۔ ایہہ میں انہاں نوں کی سمجھاواں؟ مینوں تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا عشق لگ گیا اے، میں تے مدینہ شریف جانا چاہنی آں۔ ایہہ مینوں جان نہیں دیندے۔ ایہہ آہندے نیں بھئی ایہنوں جن چمبڑ گئے نیں، ایہنوں جن چمبڑ گئے نیں، ایہہ بیمار ہو گئی اے۔ ایہہ مینوں جان نہیں دیندے۔ میں تے مدینہ شریف جانا چاہنی آں، میں تے حضور دے روضے تے جانا چاہنی آں۔ آپ نے فرمایا، اچھا، بس انی گل اے؟ اوہنے کہیا، انی گل اے۔ جنید بغدادی فرمایا کہ چلو ٹھیک اے، تینوں مدینہ شریف لے جانے آں، پر پہلے مینوں ایہہ دس بھئی تینوں حضور دا عشق کیویں لگا اے؟ اوہنے کہیا، تینوں میں ایہہ وی دسنی آں، پر پہلے مینوں کلمہ تے پڑھا نا۔ آکھو نا سبحان اللہ۔ کدوں آکھنا جے سبحان اللہ؟ تقریر تے مک چلی اے بس۔ اک واری میرے نال مل کے آکھو سبحان اللہ۔ جاگو جاگو جناب جاگو، سبحان اللہ، سبحان اللہ۔ اوئے کی شان مدینے اوئے والے دا، اوئے دو جگ وچ اے ٹھاٹھاں اوئے ماردا اے، فیضان مدینے اوئے والے دا۔ سبحان اللہ، سارے آکھو نا سبحان اللہ۔ نہیں تے میں ایتھے جناب تقریر چھڈ دینی اے، گل ایتھے رہ جانی اے۔ تے جناب سلام پڑھ لینے آں۔ اک واری آکھو ہتھ چک کے سبحان اللہ، سبحان اللہ۔ اوئے کی شان مدینے اوئے والے دا، اوئے دو جگ وچ اوئے ٹھاٹھاں اوئے ماردا اے، اوئے فیضان مدینے۔ حضرت جنید بغدادی رحمۃ اللہ علیہ نے پچھیا، بیٹا، پہلے مینوں دس، تیرا ناں کی اے؟ اوہنے آکھیا، جنید، ناں نوں چھڈ، پہلے مدینے والے دا کلمہ پڑھا۔ حضرت جنید بغدادی رحمۃ اللہ تعالیٰ علیہ نے کلمہ پڑھایا۔ جیہڑے ویلے کلمہ پڑھایا تے حضرت جنید بغدادی پچھن لگے، اے میرے بیٹے، مینوں ایہہ دس، تینوں مدینے دے تاجدار دا عشق کیویں لگ گیا؟ تینوں حضور دی محبت تیرے دل وچ کیویں آ گئی؟ باپ تیرا عیسائی، ماں تیری عیسائی، چاچے بابے تیرے عیسائی۔ اوہنے آکھیا، جنید سن، ایہہ مینوں حضور دا عشق کیویں لگیا اے۔ او بیٹیاں والیو، ایہہ بیٹی دی وی گل سنیا جے، ایہہ کیڈی مقدراں والی بیٹی اے۔ اوئے اللہ اکبر کبیرا۔ اوہنے آکھیا، جنید سن، میں چھوٹی جیہی ساں، جیہڑے ویلے جناب باہر بچیاں دے نال کھیڈن واسطے جاندی ساں، اوہ بچیاں کجھ مسلماناں دیاں وی سن۔ اوہ جیہڑے ویلے اپنے نبی دا نام نامی، اسم گرامی حضرت محمد، آکھو صلی اللہ، صلی اللہ، صلی اللہ، صلی اللہ علیہ وسلم۔ اوہنے کہیا، جیہڑے ویلے اوہ سرکار دا نام نامی، اسم گرامی لیندیاں سن، بس اس ویلے حضور دا ناں ایڈا مینوں پیارا لگدا سی، ایڈا مینوں چنگا لگدا سی، ایڈا مینوں سوہنا لگدا سی، ایڈا چس آؤندی سی۔ میں اوہناں بچیاں نوں آہندی ساں، نی اک واری اپنے نبی دا ناں فیر لیا جے۔ اک واری اپنے نبی دا نام فیر لیا جے۔ ایڈا محبت والا نام، ایڈا پیار والا نام، ایڈا اعلیٰ نام، جیہڑا سندیاں نال ہی دلاں نوں سکون مل جائے۔ اسے واسطے تے اسی آہنے آں، یا محمد، محمد، میں کہتا رہا، یا محمد۔ اوئے ہن تے لے لو، ایہہ کسے سیاستدان دا ناں تے نہیں نا، ایہہ نواز شریف یا عمران خان، زرداری دا ناں تھوڑا اے۔ او جیہدا کلمہ پڑھنے آں، اوندا ناں اے، مدینے والا وی خوش ہو جائے گا۔ مدینے والا خوش ہو گیا نا، تے فیر رب وی خوش ہو جائے گا۔ پنج واری اپنے نبی دا ناں ہتھ چک کے لینا جے، یا محمد، یا محمد، یا محمد، یا محمد، محمد، میں کہتا رہا، بھئی نور۔ پڑھ لو، پڑھ لو، آیتوں سے، آیتیں، پھر جو دیکھا تو نعت نبی، یا محمد، آکھو، آکھو، یا محمد، محمد، میں کہتا۔ اوہ زبان کدے فالج نہ ہووے۔ یا اللہ، اس زبان وچوں کدے جھوٹ نہ نکلے، جیہڑا میرے آقا دا ناں لوے، جیہڑا اپنے اپنے نبی دا ناں لوے، جیہڑا نبی پاک صلی اللہ علیہ وسلم دا غلام۔ تے سارے بیٹھے ہوئے آں، سینے دا زور لا کے آکھو، یا محمد۔ یا محمد۔ تینوں نبی پاک صلی اللہ علیہ وسلم دا عشق لگ کیویں گیا؟ اوہنے کہیا، بچپن چ حضور دا ناں سنیا سی، بس اودوں توں میں حضور دی دیوانی ہو گئی ہاں۔ اوہنے آکھیا، میں تے اودوں تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی غلام بن گئی، حضور دی محبت لے کے میں دل دے وچ لگی پھرنی آں۔ او بس کی دساں، عشق لگا سی کھیڈاں اوئے کھیڈدی نوں، عشق لگا سی کھیڈاں بئی کھیڈدی نوں، وے میں کھیڈدیاں کھیڈدیاں بھل گئی آں۔ اے جنید، کی دساں، بچپن دا زمانہ سی، بچیاں دے نال کھیڈدیاں مدینے دے تاجدار دا ناں سنیا سی، آمنہ دے لال دا ناں سنیا، بس حضور دا عشق لگ گیا۔ عشق لگا سی کھیڈاں اوئے کھیڈدی نوں، وے میں کھیڈدیاں کھیڈدیاں بھل گئی آں۔ او کجل پایا سی یار دے اوئے ویکھن نوں، وے میں روندیاں روندیاں لل گئی آں۔ اوئے مہندی لائی سی عطر پھلیل والی، زلفاں کھولدیاں کھولدیاں اے کھل گئی آں۔ محمد بوٹیا، اے ہن عمر گزرے گی روندیاں ساری، وے میں روندیاں، اے روندیاں اے رل گئی آں۔ حضرت جنید بغدادی نے کلمہ پڑھایا تے کلمہ پڑھان توں بعد نا آپ نے فرمایا، چل اٹھ، مدینہ شریف چلیے، چل اٹھ، ہن کعبے چلیے۔ اوہنے کہیا، چھڈ جنید، رہن دے، ہن کعبہ وی ایتھے ہی آ جائے گا، کعبہ وی ایتھے ہی آ جائے گا۔ چھڈ، میں کلمہ پڑھنا سی، توں کلمہ پڑھا چھڈیا اے، ہن کعبہ وی ایتھے ہی آ جائے گا۔ تو آؤ عزیزانِ گرامی، حضرت سلطان العارفین دی زبان دے اندر میں ترجمہ کراں۔ سلطان صاحب فرماندے نیں، اے تن رب اوئے سچے دا حجرہ، تے اندر پا فقیراں اے جھاتی اوئے، نہ کر منت اوئے توں خواجہ خضر دی، تے تیرے اندر آبِ حیاتی اوئے۔ شوق دا دیوا اوئے توں بال ہنیرے، اوئے متاں لبھے بخت کھڑاتی اوئے۔ مرن تھیں اگے اوئے مر گئے باہو، اوئے جنہاں حق دی رمز اوئے پچھاتی اوئے۔ اللہ، او آکھو نا اللہ، اچی آکھو اللہ۔ جے تہانوں لگی ہوندی تے پتہ فیر ہونا سی۔ اے پچھ اوہناں نوں جنہاں نوں لگیاں نیں، اوہناں نوں پتہ اے جناب، جنہاں نوں حضور دا عشق لگ گیا۔ پتہ اس ویلے بچی نوں وی سی کہ باپ میرا اس ویلے بادشاہ اے، ایہہ مینوں سزاواں وی دے سکدا اے، ایہہ مینوں بنھ وی سکدا اے، ایہہ میرے نال سارا کجھ کر سکدا اے۔ پر اوہ سارا کجھ جاندی ہویاں، اوہ سارا کجھ جاندے ہویاں اوہنے آکھیا، چل۔ او پر مرن توں پہلے ہی جیہڑا مر جائے، اوئے اوہنوں فیر کی جناب ہووے، اوئے اوہنوں جناب فیر ماراں دے نال غرضاں نہیں ہوندیاں، انہاں نوں فیر جناب جی قتل وی کر دتا جائے، انہاں دے ٹوٹے وی کر دتے جان، کیونکہ انہاں نوں پتہ ہوندا اے عشق دے پینڈے بڑے اوکھے نیں۔ اوئے اوکھے پینڈے، ایہہ لمیاں نیں راہواں او عشق دیاں، اوئے درد جگر، اوئے سخت سزاواں عشق دیاں۔ اللہ۔ ایہہ تے بڑا سوکھا اے، میرے اللہ دا ناں تے لوو، اللہ ہو۔ اللہ ہو۔ اللہ ہو۔ ایہہ تے جنوں عشق لگ جائے، پھلاں ورگی ایہہ جندڑی عشق رلا چھڈدا۔ اوئے سرے بازار جے چاہوے عشق نچا چھڈدا۔ ہائے ککھ نہ چھڈے اوئے ویکھ وفاواں او عشق دیاں، اوکھے پینڈے اوئے لمیاں نیں راہواں عشق دیاں۔ اللہ ہو، اللہ۔ اوئے ہر ہر دل ہر تھاں وچ عشق سمایا اے، اوئے عرش فرش تے او عشق نے قدم ٹکایا اے۔ ہین اوئے 14 طبقاں اندر ایہہ تھاواں او عشق دیاں، اوکھے پینڈے لمیاں نیں راہواں۔ آؤ جی، میلاد دی گل کریے۔ آپاں تے چلو سال بعد میلاد منانے آں نا، تے یا بہتا کوئی ہووے گا محبت والا تے 6 مہینیاں بعد میلاد مناوے گا۔ اک وڈیری عمر دی مائی ہووے تے ہر پیر والے دن نا اوہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا میلاد منایا کرے۔ حضور نبی علیہ الصلوٰۃ والسلام اپنا میلاد ہر پیر والے دن روزہ رکھ کے مناندے سن۔ اوہ مائی نے کھیر دا دیگچا پکا کے نا مولوی صاحب نوں بلانا، اوہنے آکھنا، مینوں اوہ گلاں سنا، میرے نبی دنیا تے تشریف اماں آمنہ دی گود وچ کیویں لے کے آئے۔ اوہنے میلاد پڑھنا، مائی نے دیگچا کھیر دا ونڈ چھڈنا۔ بابا غفار 1، 2، 4، 3 سال نہیں، 40 سال لنگھ گئے۔ کنے سال؟ 40 سال لنگھ گئے حضور دا میلاد کردیاں۔ اک دن نا مائی نے کھیر دا دیگچا پکایا، اگے رکھیا اے، اگے رکھ کے نا تے مدینہ شریف ول منہ کر لیا۔ آکھو نا سبحان اللہ۔ جسلے تساں اچی سبحان اللہ آ دتی نا، اوس لئی میں جناب تہانوں گھرو گھری لنگر دے کے گھلا چھڈنا۔ ہاں، تے ویہلا اج رات میں وی ہاں۔ پر رات نوں ویہلے ہی ہوئی دا، سونا ہی اے نا۔ سویرے مڑ اگاں سہی۔ کھیر دا دیگچا پکا لیا تے اگے رکھ لیا، مدینہ شریف ول منہ کر لیا۔ تے عرض کردی اے، سوہنیا، 40 سال ہو گئے تیرا میلاد کردیاں تے مولوی صاحب نوں بلاندیاں۔ اج میں مولوی نوں نہیں سدنا، اج میں مولوی نوں نہیں سدنا۔ مدینے والیا، اج آپ آ کے ختم نہیں پڑھ جاندا، آپ آ کے کرم نوازی نہیں فرما جاندا؟ اس مائی نے مدینہ شریف ول منہ کیتا اے۔ مدینہ شریف ول منہ کر کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر عرض و معروض کردی اے پئی، کیونکہ ساڈا تے عقیدہ اے وے، او مائی آہندی ہووے گی، بے شک آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں۔ بے شک آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں، میرے گھر میں بھی ہو جائے چراغاں یا رسول۔ مائی مدینہ شریف ول منہ کیتا ہویا، میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دی بارگاہ دے اندر نالے درود و سلام پڑھدی اے پئی، نالے اکھاں دے وچ آنسو نیں۔ توں وی مدینہ شریف دا تصور کر کے پڑھ۔ اے واللیل دیاں زلفاں والیا، وما ینطق عن الہویٰ دی مٹھی تے سوہنی تے پیاری زبان والیا، اے وجہ اللہ دے چہرے والیا، اے سوہنیا، اسی وی گناہگار آں، تیرا میلاد منا کے بیٹھے ہوئے آں۔ اے سوہنیا، اج ساڈے تے وی کرم نوازی ہو جائے، جیویں مائی تے کرم نوازیاں فرمائیاں ای۔ سوہنیا، ساڈے تے وی کرم نوازیاں ہو جان۔ او مدینہ شریف ول منہ کیتا ہویا اے، میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دی بارگاہ دے اندر عرض و معروض کردی اے پئی۔ اے سوہنیا، اسی وی تیرے غلام آں۔ سوہنیا، بد سہی، چور سہی، مجرم ناکارہ سہی، اے وہ کیسا ہی سہی، ہے تو کریمہ تیرا۔ اے سوہنیا، ساڈے تے وی نظرِ کرم ہو جائے۔ او مائی حضور دی بارگاہ دے اندر نالے درود و سلام پئی پڑھدی اے، نالے میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دی بارگاہ دے اندر آہ و زاریاں کر کے واسطے پاندی اے پئی، عرض کردی اے بئی سوہنیا، جیہڑی سجے مدینے، جیہڑی وگے مدینے دے چمنے اندر اس بادِ بہاری دا واسطہ ای، جس غاراں اندر ڈنگ تے ڈنگ کھادے، اس یار دی یاری دا واسطہ ای، جس نیزے دی نوک تے قرآن پڑھیا، اس کربل دے قاری دا واسطہ ای، جس گودی رہی مدینے دے وچ روندی، اس صغریٰ پیاری دا واسطہ ای، جس نیزے دی نوک تے قرآن پڑھیا، اس کربل دے قاری دا واسطہ ای۔ اے جس گودی اندر سوہنیا تیرا ظہور ہویا، اس ماں کرماں والی دا واسطہ ای، میرے گھر میں بھی ہو جائے چراغاں یا، میرے گھر میں بھی ہو جائے چراغاں یا۔ اے سوہنیا، اسی وی تیری پاک بارگاہ دے اندر اے عرض و معروض کر رہے آں پئے۔ سجی ہے محفل، مل کے سارے یار بیٹھے ہیں، یہ بیگانے نہیں، طالبِ دیدار بیٹھے ہیں۔ اگر آنا تیرا اس بزم میں ایک بار ہو جائے، تمہارا کیا بگڑ جائے، ہمیں دیدار ہو جائے۔ میرے گھر میں بھی ہو جائے چراغاں یا۔ اجے تے ہن ویسے گلا جیہڑا نا اوہ چلیا اے، کیونکہ ربیع الاول اے، پہلاں دے استقبال ربیع الاول توں شروع ہوئے آں۔ اجے تے ہن کم شروع ہویا اے، تسی ہنے تھک گئے او۔ اچھا، مائی بیٹھی اے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے نا نظام الدین اولیاء نوں ڈائریکٹ ڈائلنگ تے حکم فرمایا، فرمایا، نظام الدین، جا، او جھلی جیہی مائی ضد کر کے بیٹھی اے، جا، جا کے ختم پڑھ آ۔ نظام الدین اولیاء آئے، آ کے مائی دا دروازہ کھڑکایا۔ مائی اندر بیٹھی بیٹھی پچھدی اے، کون اے؟ اوہنے آکھیا، میں نظام الدین آں۔ اوہنے آکھیا، پراں ٹر جا، تینوں تے میں نہیں سدیا، تینوں میں نہیں سدیا۔ نظام الدین اولیاء سوچن لگ پئے، بئی میں آپ آیا وی نہیں، آیا وی مدینے والے دا گھلیا، مائی آہندی اے، تینوں میں سدیا ای نہیں۔ کدھرے محلے وچ کوئی نظام دین نہ رہندا ہووے، اوہ نہ سمجھی بیٹھی ہووے۔ اگر ایہنوں پتہ لگ جائے بھئی نظام الدین دلی والا آیا اے، اوہنے کہیا میری تے اک جھلک ویکھن واسطے وقت دے بڑے بڑے بادشاہ، بڑے بڑے وڈیرے، بڑے بڑے چودھری، بڑے بڑے مفتی تے ملا تے قاری، اوئے او ترسدے نیں پئے، تے میں آیا تے مائی آہندی اے تینوں میں سدیا ای کوئی نہیں۔ کدھرے محلے وچ نظام دین نہ رہندا ہووے، اوہ نہ سمجھی بیٹھی ہووے، میں ایہنوں پورا تعارف کراواں، بئی میں آں نظام الدین دلی آلا، فیر بھلا بوہا کھولدی اے کہ نہیں؟ بڑے سے بڑا عاشق بھی تو ہوتا ہے نا، بڑے سے بڑا عاشق بھی تو ہوتا ہے نا۔ آپ نے فرمایا کہ میں ایہنوں پورا پورا تعارف کراواں بئی میں نظام الدین دلی آلا، فیر بوہا کھولے گی؟ اوہناں فیر بوہا کھڑکایا۔ مائی فیر اوتھے بیٹھی بیٹھی پچھدی اے، کون اے؟ اوہنے آکھیا، اماں میں آں، میں نظام الدین دلی آلا۔ اوہنے آکھیا، پراں ٹر جا، میں دلی آلے نوں نہیں، اوئے میں تے مدینے آلے نوں سدیا۔ میں تے، اچی آکھو، میں تے۔ او جیہڑا اچی بولے، اج مدینے آلے دی زیارت ہو جائے۔ میں تے، اوئے میں تے مدینے آلے نوں سدیا۔ یا مائی نے انی گل کیتی نا، تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے نا نظام الدین اولیاء دے موڈھے دے اُتے ہتھ رکھ دتا، کیونکہ ساڈا عقیدہ اے نا، ساڈے نبی سندے نیں، زندہ نیں، جاندے نیں، پہچاندے نیں کون اے، کتھے رہندا اے، کی کردا اے تے کی پڑھدا اے۔ آپ نے نظام الدین دے موڈھے تے ہتھ رکھ دتا، فرمایا، نظام الدین، میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا، نظام الدین، اس مائی نوں کہہ دے دروازہ کھول۔ جیہدے جوڑیاں نوں اللہ دا عرش ترسدا ای پیا، تیری کچی کلی نوں عرش معلیٰ بنان آ گیا ای۔ تیری کچی کلی نوں عرش معلیٰ بنان آ گیا ای۔ مائی نوں کہہ دروازہ کھول۔ یا مائی نے دروازہ کھولیا، یا میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دے چہرہ انور دیاں لائٹاں اوہدے گھر دے اندر روشن ہوئیاں۔ میرے حضور دے قدماں وچ ڈگی ہووے گی۔ میری محبت آہندی اے، حضور دے قدماں وچ ڈگ کے تے آنڈناں گوانڈناں نوں وی رولا پا کے آہندی ہووے گی، نی آ جاؤ ستیاں، نی آ جاؤ ستیاں، نی آ جاؤ ستیاں، نصیباں نوں جگائیے، مدینے والا او چن چڑھیا، او رج رج کے بھئی خوشیاں منائیے، مدینے والا او چن چڑھیا، او رج رج کے بھئی خوشیاں منائیے، مدینے والا۔ تو آؤ عزیزانِ گرامی، میں آقا علیہ الصلوٰۃ والسلام دا 2-4 منٹ دے اندر آخر دے اُتے میلاد پڑھاں۔ اللہ رب العالمین اس میلاد دا صدقہ ساڈی بھین نوں عزتاں دے نال نوازے، اوہنوں سدا سکھی رکھے۔ اللہ رب العالمین اوہنوں اپنے گھر دے اندر سکھ نصیب فرمائے۔ اللہ سارے مسلماناں دیاں بیٹیاں دیاں عزتاں محفوظ فرمائے۔ اللہ خالق کائنات سب دیاں بیٹیاں نوں محفوظ رکھے۔ اللہ خالق کائنات سب دیاں بیٹیاں نوں سکھ عطا فرمائے۔ آؤ عزیزانِ گرامی، واقعات تے میلاد بہت نیں، پر او واقعہ جو سیدہ طیبہ طاہرہ زاہدہ عالمہ فاضلہ حضرت اماں آمنہ سلام اللہ علیہا نے وقت ولادت جو ویکھیا اے، حضرت اماں فرماندیاں نیں، جدوں میرا لال جدوں میرا لال میرے بطن پاک وچ آیا، آپ فرماندیاں نیں، میں ویہنی آں، کوئی بوجھ نہیں، کوئی محسوس نہیں ہوندا، جویں عام عورتاں نوں محسوس ہوندا اے، انج مینوں محسوس نہیں ہوندا۔ آپ فرماندیاں نیں، میں اپنے پنڈ دیاں کڑیاں دے نال، اپنیاں سہیلیاں دے نال کھوہ توں پانی لین واسطے جانی آں۔ رستے دے اندر اگر میرے پیر دے تھلے کوئی سخت پتھر آ جاندا اے، او پتھر ریشم نالوں وی زیادہ نرم ہو جاندا اے۔ آپ فرماندے، جیہڑے درختاں دے کولوں دی گزرنی آں، او درخت وی مینوں مبارکاں دیندے نیں، نالے مینوں سلاماں کردے نیں، آہندے نیں، ابشری آمنۃ سید المرسلین، نی آمنہ، تینوں مبارک ہووے، توں تے سید المرسلین دی ماں بنن والی ایں۔ حضور دی اماں فرماندیاں نیں، میں جیہڑے پہاڑاں کولوں گزرنی آں، او پہاڑ وی مینوں مبارکاں دیندے نیں۔ جیہڑے ویلے کھوہ توں پانی لین واسطے جانی آں، میرے نال دیاں نوں کھوہ گیڑنا پیندا اے، انہاں نوں بوکا سٹنا پیندا اے۔ جدوں میری واری آندی اے، پانی آپے ای اتاں آ جاندا اے۔ آپ فرماندیاں نیں، وقت گزردا گیا، ویلا گزردا گیا، او ویلا آیا جنوں اسی 12 ربیع الاول شریف دی رات آہنے آں۔ حضور دی اماں فرماندیاں نیں، میں اپنے گھر وچ بیٹھی ہوئی ہاں، میرے گھر دا دروازہ کھلیا، چار عورتاں اندر داخل ہوئیاں، جنہاں دے کھجور وانگوں لمے لمے قد نیں۔ میں ویہنی آں، ایہہ میرے محلے دیاں وی نہیں، ایہہ میرے پنڈ دیاں وی نہیں، ایہہ پہلے تکیاں وی نہیں۔ میں پچھنی آں نیں، بی بی او کون ہو تسی؟ اک بول کے تعارف کران لگی، اوہ کہن لگی، نی آمنہ پریشان نہ ہو، ایہہ حوا ای، ایہہ آسیہ ای، ایہہ ہاجرہ ای، ایہہ مریم ای، اسی جنت وچوں تیرے لال دیاں دائیاں بن کے آئیاں۔ حضور دی اماں فرماندیاں نیں، وقت گزردا گیا، 12 ربیع الاول شریف دی رات ہے، رات جا رہی ہے، ہنیرا جاندا ہے پیا، ایہہ چانن آوندا ہے پیا۔ ہنیرا جاندا ہے پیا، نور والا نبی نور لے کے تشریف لیاندا ہے پیا۔ آپ فرماندیاں نیں، میں ویکھیا نکے نکے پرندے میرے گھر دا طواف کردے نیں پئے، نالے اپنیاں اپنیاں بولیاں بول کے مینوں مبارکاں دیندے نیں پئے۔ حضور دی اماں فرماندیاں نیں، تارے نیویں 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 نیں، میرے تارے بالکل گھر دے قریب آ گئے۔ میں خیال کرنی آں، نی آمنہ، ایہہ تارے کدھرے ڈگن تے نہیں لگے؟ فاضل بریلی نے سیدہ دی چوکھٹ چم کے عرض کیتی، اماں حضور، تارے ڈگن نہیں لگے، بلکہ صبح و طیبہ میں ہوئی، بٹتا ہے باڑا نور کا، صبح و طیبہ میں ہوئی، بٹتا ہے باڑا نور کا۔ اوئے صدقہ لینے نور کا آیا ہے تارا نور کا۔ تو آؤ عزیزانِ گرامی، حضور دی اماں فرماندیاں نیں، اوہ تارے آئے میرے گھر دے قریب، فیر واپس چلے گئے۔ چڑیاں طواف کردیاں نیں پئیاں۔ بابے وارث شاہ نے آکھیا، تارے گئے، تارے گئے، اڈیکدے اوئے پو پھٹی۔ تے چڑیاں اوئے بولیاں درِ یتیم آیا، اوئے کعبہ مہکیا، اوئے ٹہکیا بت ڈگ پئے، اوئے ویکھن پتر نوں ابراہیم آیا۔ حضور دی اماں فرماندیاں نیں، جیویں لوکاں دے بچے پیدا ہوندے نیں نا، انج میرے لال دی ولادت نہیں ہوئی۔ بس جدوں ویلے ولادت دا وقت قریب آیا، فیر ہویا کی؟ خرج منی نور، میرے چوں نور نکلیا۔ میں اپنے گھر وچ بیٹھی ہاں، ملک شام دے محلات ویہنی ہاں پئی۔ ملک شام دے محلات ویہنی ہاں پئی۔ حضور دی اماں فرماندیاں نیں، جدوں میرے لال دی ولادت ہوئی نا، تے آؤندے ہی سرکار نے سجدہ کیتا۔ نازک نازک پیشانی زمین تے رکھی ہوئی ہے، نازک نازک ہونٹ ہلدے نیں پئے۔ میں کن قریب کیتا ہے، آواز آندی، اللہ اکبر کبیرا، الحمد للہ کثیرا، وسبحوہ بکرۃ واصیلا۔ دوسری روایت ہے وے کہ آواز آندی، اللہم رب ہب لی امتی، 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 امتی۔ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دی آمد آمد ہوئی، ہر پاسے خوشیاں خوشیاں نیں۔ شیطان نے غار دے اندر سر دتا ہویا ہے، سر چ مٹی پائی جا رہیا ہے۔ تے ہر پاسے خوشیاں ہی خوشیاں نیں۔ مشرق والے جانور مغرب والیاں نوں، تے مغرب والے مشرق والیاں نوں، شمال والے جنوب والیاں نوں، جنوب والے شمال والیاں نوں۔ ایہہ جناب دریاواں تے سمندراں دے ایہہ جانور وی اک دوجے نوں مبارکاں دیندے نیں پئے۔ ایہہ آسماناں اتے فرشتے اک دوجے نوں مبارکاں دیندے نیں پئے۔ اوئے سارے اک پاسے اکو ہی ترانہ گونجدا ہے پیا۔ آ گئے سرکار، میں بسم اللہ کراں، آ گئے سرکار، میں صرف شیطان روندا اے پیا، باقی ہر ذرہ ذرہ، ہر جانور، جند، پرند چرند، اوئے ہر چیز خوشیاں مناندی اے پئی۔ تے ایہہ ترانہ گونجدا اے پیا، آ گئے سرکار، میں بسم اللہ کراں، آ گئے سرکار، میں بسم اللہ کراں۔ پڑھ لو حضور دا میلاد خوشی دے نال۔ بس آخری جملے نیں، آ گئے سرکار، میں بسم اللہ کراں، آ گئے سرکار، میں بسم اللہ کراں، نبیاں دے سردار، میں بسم اللہ کراں۔ اللہ رب العالمین میری تہاڈی حاضری قبول فرمائے۔ وآخر دعوانا۔ مصطفیٰ جانِ رحمت۔